صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا علی و سیداتنا فاطمہ و سیداتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین و علی آلہ و صحابہ و بارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا اللہ یا رحمان یا رحیم، یا اللہ یا رحمان یا رحیم، یا اللہ یا رحمان یا رحیم، یا عزیز یا عزیز یا عزیز۔ اے پروردگار عالم، صدقہ اپنی خاص رحمت دا کر کے مولا کریم ساڑی سب دی حاضرین و اپنی بارگاہ قبول و منظور فرما۔ اے مولا کریم، جتنی روحاں جتنے دوست اس آستانے تے جمانے مولا کریم سب داؤنا اپنی بارگاہ قبول و منظور فرما۔ اے اللہ، جو کوئی تمنا لے کے میرے پیشوا دے در تے آیا مولا کریم اس نسبت دا صدقہ و دی تمنا پوری فرما۔ اے مولا، اسی گناہگار ہاں، ناقص ہاں، ناقص لکنا یا رب العزت سورہ اخلاص دی عظمت، سورہ فاتحہ دی عظمت دے صدقے کر کے مولا کریم اس آستانے دی صدا خیر فرما۔ مولا اس آستانے دی صدا خیر فرما۔ مولا اتھے رہنا آلیاں دی خیر فرما، اتھے آن آلیاں دی خیر فرما۔ اے مولا کریم، تینوں تیری رحمت دا واسطائی محبت شیخ عطا فرما۔ اے اللہ، محبت شیخ عطا فرما۔ یا رب العزت اس دنیا تے قبر تے محشر تک اس نسبت نو مولا قائم تے دائم رکھی۔ یا رب العزت ساڑے حال تے رحم فرما، رحم فرما۔ اپنے انہاں پاکاں دے صدقے کر کے ساڑے سب دے حال تے رحم فرما۔ اے مولا، تینوں تیری غفوریت دا واسطائی مولا کریم ساڑے سینیانوں اس گندگی تو صاف کر کے اپنے ذکر نال بھرپور فرما۔ دائمی محبت عطا فرما، دائمی پیار عطا فرما، دائمی سوز عطا فرما۔ رب جعلنی وقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔